حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی محترم دا پیارا نام کسی بھی مجلس محفل چلے آ جائے، ہر مسلمان دے فرض ہے اللہ دے نبی دا نام سن کے درود پاک پڑھے۔ ایک وری درود پڑھو گے اللہ 10 رحمتاں 10 نیکیاں جنت چ 10 درجے اور اللہ 10 گناہ معاف فرمائے گا۔ اور نبی پاک دا نام سن کے اگر تسی درود نہ پڑھیا، جبریل امین نوریاں دا سردار ہے، اچھی بولو کنہ دا سردار ہے؟ نوریاں دا سردار ہے، پر میرے نبی دا غلام ہے، بد دعا کر دے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جن دے سامنے محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آیا تے اس نے آپ دے درود نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے محترم بڑے بھائی حضرت مولانا قاری محمد عرفان گل صاحب حافظہ اللہ تعالی اور انہاں نوجواناں دا کہ جنہاں دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث سنان دا موقع دیتا ہے، خصوصاً جٹ برادران اللہ کو دعائیں جنہاں پائیاں نے اجدے پروگرام رکھے تسی احباب نے آ کے رونق بخشی، اللہ علماء دا سنانا تواڈا سننا ساتھیاں دا محنت کرنا اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما۔ حضرات کافی دیر تو تسی انتظار اندر ہو، میں انشاءاللہ کوئی لمبی چوڑی گفتگو نہیں کرنی، چند بڑیاں اہم ضروری اور عقیدے دے حوالے دے نال باتاں آپ احباب نال کرنا چاہنا۔ اللہ کو دعا کریو میں جو کچھ بیان کراں اللہ قرآن و سنت دے مطابق بیان کر کے ملے مینوں پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرما۔ حضرات ربیع الاول دا پاک مہینہ جاری و ساری، اس مہینے دے اندر نبی علیہ السلام دی ولادت پاک بھی اور آپ دی وفات پاک بھی، نبی پاک دا آنا بھی حق ہے اور نبی پاک دا جانا بھی حق ہے۔ نبی علیہ السلام دی ولادت اور آپ دی وفات انہوں مننا ایمان دا حصہ ہے۔ کچھ لوگ ساڑھے پائی بس مولویاں ذہن چ گل پائیے بھی نبی پاک دے نال لفظ وفات بولنا گستاخی ہے، حالانکہ نبی پاک نال موت دا لفظ یا وفات دا لفظ بولنا اگر گستاخی ہوندی اللہ قرآن اندر میرے نبی دے نام دے نال کدی موت دا لفظ بولدا کچھ بولو ساری کائنات دا پیار کٹھا کر لئیے، خدا دی قسم اسی 1% بھی نبی پاک نال اونا پیار نہیں کر سکتے جنہ اللہ کرتا ہے۔ اللہ نال ہوتا میرے محبوب نال کوئی پیار کرتا کچھ بولو میرے محبوب نالوں اللہ اکبر اللہ نالوں ہوتا میرے نبی نال پیار بھی کوئی نہیں کرتا تے میرے نبی دا ادب و احترام بھی اللہ نالوں بہتا کوئی بھی کرواؤں گا۔ قرآن پڑھو قرآن سمجھ آئے، اللہ نے قرآن کریم اندر جتھے بھی نبی پاک نو مخاطب کیتا ہے نا نہیں لیا، نا یا محمد یا احمد نہیں، اللہ کریم نے دسنے دنیا والے انہوں کہ نبی پاک دا ادب کی نا نہیں لیا۔ اللہ نے میرے نبی علیہ السلام نو آپ دی اعزازات نال آپ دی صفات نال پکارے، یا ایوہ النبی اے نبی، یا ایوہ الرسول اے رسول، یا ایوہ المزمل اے کملی والے، یا ایوہ المدثر اے بستر والے۔ اللہ کریم نے دسے ہے کہ محبوب دا ادب کی،
اگر بے ادبی ہوندی تے اللہ کدی بھی نہ کہندے انکا میتون و انہم میتون. محبوبہ اے بھی وفات پا کے آ چکے نے تے تسی بھی وفات پا کے میرے کول آ جان. کل نفس ذائقۃ الموت. اس کے اندر گستاخی والی بات کی ہے. میں تواڈے کولوں سوال کرنا، سارے ماشاءاللہ سمجھدار پڑھے لکھے ہو. اللہ تانوں اختیار دے، تانوں اللہ اختیار دے، او تو فتح دے رہن والے ہو، جنت چ آ جاؤ. دسو کوئی بھی پنڈ چ باقی رہے گا؟ نہیں. جنہیں جانا ہے بولو کوئی بھی رہے گا؟ نہیں. کنے کنے جانا ہے جنت چ؟ ذرا زیارت کرو. ماشاءاللہ سارے تیار نے. اچھا ہن مینوں دسو تسی جنت ویکھی؟ نہیں. کچھ بولو ویکھی؟ نہیں. تے اللہ کریم نے آمینہ دے لال نو اختیار دیتا ہے پاویں دنیا تے رہو پاویں جنت چا جاؤ. میرے نبی نے جنت ویکھی ہے. میرے نبی نے جنت ویکھی ہے تے رج رج کے ویکھی ہے. ایک باری نہیں کئی باری ویکھی ہے. اور اختیار آدم تو لے کے عیسیٰ تک اللہ نے کسی اور نبی نو ہی دیتا نہیں. اللہ کہتے ہیں پاویں دنیا تے رہ لو تے پاویں میرے کول آ جاؤ. تے نبی پاک فرماندے نے میں اپنے رب کول جانا پسند کیتا ہے. تو تے میں کمزور ایمان والے اس دنیا تے رہنا پسند کر دے تے میرا نبی کیویں رب نو چھڈ سکدا ہے؟ کیویں رب دی جنت دا انکار کر سکدا ہے؟ حضرات بات سمجھن دی ہے. اور قرآن کریم دی جڑی ایت پاک میں پڑھی گئی نا یا ایھا الذین آمنو، اے لوگو جڑی ایمان لے آئے لا تقدموا بین یدی اللہ و رسولہ، واتقوا اللہ، اللہ کولوں ڈر جاؤ تے اللہ دے اون دے نبی تو اگے ودھن دی کوشش. اچھی بولو کوشش. نبی پاک تو اگے ودھن دی کوشش کی ہے، اللہ تو اگے ودھن دی کوشش کی ہے کہ جیڑا مقام اللہ نے نبی پاک علیہ السلام نو دیتا ہے، جیڑا بندہ اس مقام تو کٹان دی کوشش کردا ہے وہ بھی جہنمی ہے. تے جیڑا میرے نبی نو آپ دے مقام تو ودھان دی کوشش کردا ہے اچھی بولو او بھی، اچھی بولو او بھی جہنمی. تسی کہنے مولوی صاحب پہلا فتویٰ تے ٹھیک ہے تے دوجا فتویٰ نہ ہی لاؤ. نہ میرے بھائی، نبی پاک نو اللہ نے جیڑا مقام دے دیتا ہے نا ہن اس تو اتلا مقام ہے اللہ دا. کچھ بولو کیندا ہے؟ اللہ نے. بولو بچیو تسی ہونی باقی سارے بولو کیندا ہے؟ ہن نبی پاک علیہ السلام دے مقام تو جدو آپ نو اٹھا کے اتے کرن دی کوشش کران گے تے اللہ دی قسم اللہ نال ملا دیاں گے. اے یاد رکھو نبی پاک نے فرمایا صحابہ میری شان دے اندر غلب نہ کرنا اویں جی میں عیسیٰ نے غلب کیتا، عیسیٰ دے منن والے غلب کیتا تے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ دیتا. معاذ اللہ استغفر اللہ. یہودیاں غلب کیتا، یہودیاں غلب کیتا تے یہودیاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ دیتا. انج نہ کریو، میری شان چ غلب نہ کریو. جڑا مقام اللہ نے مینوں دے دیتا ہے مینوں اس مقام تے رہن دیو. اور خدا دی قسم جڑا مقام اللہ نے میرے نبی نو دیتا ہے کائنات اندر کسی اور نبی نو بھی وجدا مقام نہیں ملیا نہیں دیتا. بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. نبی پاک تو اونچی کوئی ذات ہے تے صرف اللہ نے. بولو صرف اللہ. اور اسی اللہ تو بھی اگے ودھن دی کوشش کی تھی تے نبی پاک تو بھی. جڑے لوگ نبی پاک دی وفات دا انکار کردے نے وہ نبی پاک دی بشریت دا بھی انکار کردے. او میرے بھائیو عقیدے دیاں باتاں نے. اللہ دی قسم اگر نبی پاک نو نور بنایا آپ دی شان ود دی ہوندی تے سانو کی تکلیف سی کہ نور نہ بن گئے. لیکن بات نو سمجھنے اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں کل کہہ دیجئے انما انا بشر مثلکم یوحا الیہ اللہ نے مینوں تواڈے ورگا بشر بنایا اچھی بولو کی بنایا ہے تواڈے تو مراد اے نہیں کہ نعوذ باللہ مان اللہ شان دے اعتبار نال ساڈے ورگے نہ ذات دے اعتبار نال نبی پاک بشر نے تے شان دے اعتبار نال سید البشر نے سبحان اللہ سارے انساناں دے سردار اور قرآن کریم نو پڑھیے 3 سپارہ قرآن پڑھ دے ماشاءاللہ اور بولو جڑے نہیں پڑھ دے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار درا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ فرماتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى اللہ فرماتے ہیں میرے سونیاں مینوں چڑھے ہوئے دن دیاں قسماں مینوں پئی ہوئی رات دیاں قسماں میں رب نے تینوں کلیاں نہیں چھڈیا میں تینوں کلیاں نہیں چھڈیا میں تینوں کلیاں نہیں چھڈیا میرے سونیاں جویں جویں دن گزرن گے جویں جویں راتاں گزرن گیاں جویں جویں لمحے گزرن گے جویں جویں گھنٹے تے منٹ تے سیکنڈ گزرن گے جویں جویں مہینے گزرن گے جویں جویں سال گزرن گے جویں جویں صدیاں گزرن گیاں وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى میرے سونیا میرے اللہ نے تیری شان اندر تیرے مقام اندر تیری عزت اندر تیری رفعت دے اندر تیرے مرتبے دے اندر اضافہ ہی کردا جاڑے اضافہ ہی کردا جاڑے اللہ جی کتنا اضافہ کرو گے اللہ فرماتے ہیں وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى میرے سونیا میں تینوں اینا دینا ہے کہ تو اپنے رب تے راضی ہو جانا ہے اپنے رب تے راضی ہو جانا ہے مسلمانوں اللہ دے قرآن نو پڑھیے اللہ دی قسم میرے نبی نو نور کہنا آپ دی شان نہیں بلکہ آپ دی گستاخی ہے ایک دو مثالاں دے کے میں نبی پاک دی وفات پاک والانا ہے کیونکہ پہلے نور نہیں پہلے بشر مننا پائے گا بشر منو گے تے وفات منو گے اللہ اکبر اللہ عجیب معاملہ ہے نبی پاک نو بشر نہیں من دے لیکن ولادت دیاں خوشیاں میلاد دیاں خوشیاں نبی پاک دے پیدا ہون دیاں خوشیاں او مسلمانوں نور پیدا نہیں ہوتا نور دی ولادت نہیں ہوتی نور دا باپ نہیں ہوتا نور دی ماں نہیں ہوتی نور دے داد کے کوئی نہیں نور دے اللہ نال کے کوئی نہیں جبرائیل علیہ السلام نو ویکھو او جبریل دا باپ کوئی نہیں جبریل دی ماں کوئی نہیں جبریل دے داد کے کوئی نہیں جبریل دے نال کے کوئی نہیں جبریل دے تائے چاچے جبریل دیاں ماسیاں پھپھیاں جبریل دی آل اولاد کوئی نہیں او مسلمانوں میرے نبی دا باپ عبداللہ میرے نبی دا دادا عبد المطلب میرے نبی دی ماں آمینہ میرے نبی پاک دا چاچا عباس چاچا حمزہ میرے نبی پاک علیہ السلام دا اللہ اکبر اللہ بیٹا طیب ہے طیب تے طاہر ہے میرے نبی دا بیٹا قاسم ہے میرے نبی دا بیٹا ابراہیم ہے میرے نبی دی بیٹی زینب ہے میرے نبی دی بیٹی رقیہ میرے نبی دی بیٹی کلثوم ہے میرے نبی دی بیٹی فاطمہ میرے نبی دیاں بیویاں جبریل دی بیوی کوئی نہیں نوریاں دی بیوی کوئی نہیں اللہ نے بشریاں نو پورا پروٹوکول دیتا ہے اوہ خدیجہ میرے نبی دی بیوی عائشہ میرے نبی دی بیوی حفصہ میرے نبی دی بیوی ماریا میرے نبی دی بیوی جبیریہ میرے نبی دی بیوی زینب میرے نبی دی بیوی ام سلمہ میرے نبی دی بیوی میرے نبی دا کلمہ پڑھنے والوں مسلمانوں ام حبیبہ سیدنا معاویہ دی بہن ابو سفیان دی بیٹی ہے میرے نبی دی بیوی ہے بولو نبی پاک دی بیوی ہے او مسلمانوں اللہ دی قسم ہے اگر نورانیت اندر
مسلمانوں ذرا سدرۃ المنتہا تے چلیے معراج دی رات نو ویکھیے حضرت محمد جنہیں درود نہیں پڑھنا اللہ دی قسمیں پڑھنے دا فائدہ کوئی نہیں اچھی آواز نال پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی معراج تے گئے نے اللہ فرماتے نے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر اللہ فرماتے نے پاک او ذات او جڑی راتوں رات اپنے نور نو نہیں بندے ابد دا معنی کی ہے بندہ سارے بندے بندے بولو ابد دا معنی کی ہے بندہ ابد دا معنی بندہ بندہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ ورسولہ ابد دا معنی پاک ہے ذات ہے اللہ دی کون ہے میرے نبی نو معراج کرانا اللہ اچھی بولو کون ہے اللہ دے نبی فرماندے نے جدوں میں سدرۃ المنتہا میں پہنچیا مسلمانوں اللہ اکبر اللہ سدرۃ المنتہا درخت دا نام ہے ایسا درخت ہے اللہ اکبر اللہ جدیاں شاخاں ستویں آسمان تو بھی اوتے نے جدیاں جڑاں زمین تو بھی تھلے نے میرے نبی فرماندے نے ہاتھی دے کناں ورگے پتے نے ہاتھی دے کناں ورگے پتے نے ہر پتے دے ایک فرشتہ بیٹھے ہر فرشتہ سبحان اللہ پڑھ دے الحمدللہ پڑھ دے لا الہ الا اللہ پڑھ دے اللہ اکبر پڑھ دے اتھو اے بھی گل نوٹ کر لو مسلمانوں اللہ نو تیریاں نمازاں دی لوڑ کوئی نہیں تیرے ذکر و اذکار دی لوڑ کوئی نہیں اللہ دی قسم ہے اللہ تے تینوں جنت اندر بھیجنا چاہتا ہے اللہ تے تینوں معاف کرنا چاہتا ہے اندے ذکر واسطے فرشتے ہی بڑے نے میرے نبی فرماندے نے جدوں میں سدرۃ المنتہا پہ پہنچیا سدرۃ المنتہا اللہ بارڈر حضرت جبریل فرماندے نے سونیا اس تو اگے میں نہیں جا سکتا اللہ دے نبی فرماندے نے کیوں فرمایا سونیا میں نورا اللہ جی اللہ نور نو اگے کیوں نہیں جان دیتا بشر نو اگے کیوں جان دیتا ہے اللہ نے 4 قسماں کھا دیاں بولو کنیاں قسماں جن نبی دے چوما یاراں نال پیار بولو کنیاں قسماں میرے نبی نال پیار کرنے والوں اللہ نے 3 پارے 4 قسماں کھا دیاں اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرماندے نے مینوں اللہ تین دیاں قسماں مینوں زیتون دیاں قسماں مینوں طور سینہ دیاں قسماں مینوں امن والے شہر مکے دیاں قسماں لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرماندے نے میں سب نالوں والا بڑا ہے میں شان والا بڑا ہے میں مقام والا بڑا ہے میں عزت والا بڑا ہے میں بلندی والا بڑا ہے تے انسان نو اچھی بولو کنوں بڑا ہے سارے انسان بولو کنوں بڑا ہے او آدم علیہ السلام نو سجدہ کروایا نوریاں کو اچھی بولو کنہ کو نوریاں کو سارے سجدہ کیتے ہیں اللہ نے دسے ہے کہ اشرف المخلوقات میں انسان بنا ہے اچھی بولو کنوں بنا ہے انسان خدا دی قسم نبی پاک نو نور کہنا آپ دی گستاخی ہے نہ کہ آپ دی عزت ہے اسی نور کہہ کے شان بتا دے نہیں کٹا دے لیا سمجھئے قل انما انا بشر مثلکم یوحا توجہ میرے بار کرو یار انما بشر اللہ اے لوگ کی کہیں دے اے بابی اپنے ورگا کہیں دے استغفر اللہ اور کیڑا بے ایمان ہے جڑا نبی پاک نو اپنے ورگا کہیں دے خدا دی قسم اسی تے اپنے نبی نو کسی نبی ورگا بھی نہیں کہیں دے کیوں کیونکہ سارے نبیوں کے عہدے بڑھے سب جدا ہے وہ امام صفے انبیاء ہے ان کا
آپ کے قرآن میں پڑھا ہے وہ صرف اللہ ہی سے بڑا ہے. نعرہ تکبیر. شان مصطفیٰ، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ. قاری القرآن حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب، مسلک حق، مسلک اہل حدیث. انشاءاللہ اللہ نے کتنے موقع دیتا شان مصطفیٰ. اور ٹائم نہیں، انشاءاللہ بیان کرا کو انشاءاللہ. میں نبی پاک دی وفات پاک، اللہ دی قسم نبی پاک دی وفات بھی آپ دی شان ہے. آپ دی شان، آپ دا مقام ہے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ اللہ دے نبی اذان تو بعد پڑھ دیو نا. اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا. وہ مقام محمود کدوں ملنے؟ وفات تو بعد ہی ملنے. وہ دے کوثر کدوں ملنے؟ وفات تو بعد ہی ملنے. اللہ اکبر. اللہ اللہ سمجھن دی توفیق عطا فرما. کچھ ساری کہہ دیو آمین. بھابیاں لی آمین کو ہاں آمین. اللہ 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 میں قربان جاواں مسلمانوں. میرے نبی علیہ السلام مکہ پاک دے اندر نے اللہ دے نبی علیہ السلام نے خطبہ حج ارشاد فرمایا. اللہ دے نبی فرماندے نے بیلیو جنہیں جنہیں میرے کوڑوں دین دے بارے کوئی مسئلے پوچھنے نے پوچھ لو. ہو سکتا ہے اگلی باری میں تواڈے اندر موجود نہ ہوواں. نبی پاک دی وفات دے بارے دلائل سنیو، نبی پاک دی وفات دے بارے دلیلاں سنیو. ایک نہیں اللہ دی قسم سینکڑوں دلیلاں اللہ دا قرآن دیتا ہے، نبی دا فرمان دیتا ہے. اور دلیلاں سورج دی طرح چمک رہیاں نے پر کسے انے نو نظر نہ آوے. اسی کی کر سکنے آؤ. اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن. توجہ کریو میرے نبی پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. میرے نبی فرمانے نے بیلیو رب کائنات نے میرے تے تواڈے تے دین مکمل کر دیتا ہے. اللہ نے آدم تے مکمل نہیں کیتا، نبی نوح تے مکمل نہیں کیتا، ابراہیم تے مکمل نہیں کیتا، اسماعیل تے مکمل نہیں کیتا، نبی یعقوب یوسف تے مکمل نہیں کیتا. اللہ دی قسم موسیٰ عیسیٰ تے مکمل نہیں کیتا. اللہ نے دین مکمل کر دیتا ہے کیونکہ اللہ نے نبیوں دا سلسلہ بھی ختم کر دیتا ہے. اللہ فرماندے نے ما کان محمد النبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. میرے نبی پاک نے فرمایا دین مکمل. اونچی بولو دین، سارے بولو دین. اللہ دی قسم دین مکمل ہے. جڑا دین میرا نبی چھڈ کے گئے اس دین دے اندر جلوس کوئی نہیں، اس دین دے اندر ٹول کوئی نہیں، اس دین دے اندر مجرا کوئی نہیں، اس دین دے اندر میرے نبی دا نام لکھ کے کیک نو کٹنا نہیں، میرے نبی دا نام جُتی دے اندر لکھنا نہیں. میرا نبی دین مکمل کر گئے. اس دین دے اندر اللہ دی قسم واجے گانے نہیں، مسلمانہ دیاں بچیاں دا نچنا نہیں. اس دین دے اندر بیت اللہ شریف دا ماڈل بڑا کے نالی تے رکھنا نہیں. اس دین دے اندر میرے نبی دی قبر دا ماڈل بڑا کے کندے بازاراں چ رکھنا نہیں. میرے نبی نے دین مکمل فرما دیتا. او مسلمانوں سب نالوں بڑی دلیل نبی پاک دی وفات دی. اللہ نے دین مکمل کیتا. حضرت ابو بکر رو رہے نے، حضرت ابو بکر رو رہے نے، عمر خوشیاں منا رہے نے، عثمان خوشیاں منا رہے نے، علی خوشیاں منا رہے نے، صحابہ خوشیاں کر رہے نے. دین مکمل اللہ نے نعمت پوری کر دیتی ہے. ابو بکر تو کیوں رونا ہے؟ فرمایا عمر تو نہیں سوچتا جو میں پیا سوچنا. اللہ نے نبی بھیجن دا کوئی مقصد رکھے، اللہ نے پیغمبر بھیجن دا کوئی مقصد رکھے، اللہ نے رسول بھیجن دا کوئی مقصد رکھے. نبی پاک دا مقصد پورا ہو گئے اور اللہ دے نبی نے زیادہ دیر ساڈے اندر نہیں رہنا. اللہ دے نبی نے چلے جانے. مسلمانوں میرے نبی پاک نے خطبہ دیتا. خطبہ دے کے میرے نبی واپس آ رہے نے. رستے دے کے جگہ تے قیام کیتا. اللہ دے نبی نے اوتھے بھی خطبہ
چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا وا، چھڈ کے جا رہا وا۔ مسلم شریف دی روایت ہے، قرآن تو بعد بخاری ہے، بخاری تو بعد مسلم ہے۔ فرمایا دو چیزاں میں چھڈ کے جا رہا وا، چھڈ کے جا رہا وا۔ ایک اللہ دا قرآن ہے، دوجی میری اہل بیت ہے۔ میری اہل بیت نال پیار کرنا، میری اہل بیت نال محبت کرنا، میری اہل بیت دا ادب کرنا۔ اللہ دے نبی علیہ السلام مدینہ پاک آئے نے، حضرت اسامہ پڑھو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے نبی روانہ کرنے واسطے آئے نے۔ او مسلمانوں، اے مبلغ اسلام جا رہے ہیں، اے دین دا دائی جا رہے ہیں، قرآن دا قاری جا رہے ہیں، حافظ قرآن جا رہے ہیں، عالم دین جا رہے ہیں۔ اللہ دی قسمیں اونٹتے بیٹھے، حضرت اسامہ اونٹتے نے، تے لگام میرے نبی نے پکڑی ہوئی ہے۔ او مسلمانوں، اپنے علماء دا ادب کریا کرو، اپنے علماء دا احترام کریا کرو، اپنے علماء دی عزت کریا کرو، اپنے امام دی قدر کریا کرو، اپنے خطیب دا ادب کریا کرو۔ العلماء ورثۃ الانبیاء، میرے نبی پیدل پہ ٹرتے رہے، حضرت اسامہ اٹھ نہیں دے رہے۔ میرے نبی نے فرمایا اسامہ چنگی طرح مل لے، ہو سکتا ہے دوبارہ مدینے آوے، میری قبر دے کو